والسلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار ولي وحافظ وقائد وناصر ودليل وعينا حتى تسكنه ورزقا تو ان وتمتعه فيها طويلا يا رب محمد وعلى محمد صل على محمد وعلى محمد واجل فرج على محمد يا مولدي يا سيدتو اغيثيني يا خفي اللطف ادركني بحق لطفك الخفي يا خفي اللطف ادركني بحق لطفك الخفي كريم الله عبادت قبول فرما بجي تھا جگہ بلين ياد حسين باندھے بنجو عظيم ذكره عظيم درباره عظيم دن ہے دعا دی قبولیت دی جاہے حسین دی مجلس اس ہفتے موجود ہر ازادار دے عقید دے جڑی دعا کائنات اچ کتھائیں قبول نہ ہوندی ہووے ذکر مظلوم اچ قبول ہوندی جڑی حاضر بیٹھو ماتمی آمین آکھو مالک بانی ہے مجلس دا اہتمام مالک قبول فرما جو مومنین نے نظر نیاز اچ یا جس رنگ اچ عزاداری مظلوم کربلا اچ سر لے مالک قبول فرما مالک بانیان دی توفیقات اچ اضافہ فرما او رزق عطا کر جن اچ بتول دے پتراں دا حصہ ہوے مالک جتنے تیرے عظیم ذکر اچ عزادار حاضرن یا آرین مالک انہاں دیاں پریشانیاں دور فرما مالک انہاں کو حلال دا وسیع رزق عطا فرما حاجی صاحبان دی محنت نظر نیاز قبول فرما انہاں دے بچاں دی زندگی دراز فرما مالک مومن دعا ذمہ آ کے لئی اس منبر تے بے اولاد مالک حیاتی آل ماتمی بیٹے عطا فرما مالک اتنے حاضر ہیں انہاں دے حال تے رحم فرما بیمار مومنین کو صحت عطا فرما مالک بھائی پریشان ہے مالک پریشان ہے مالک بھائی اقبال حسین مرحوم دے مالک درجات مزید بلند فرما کچہری امام حسین نصیب فرما وارث خون حسین منتقم آل محمد آقائے ولی الامر دے ظہور اچ تاجیل فرما انہ سارا کو مالک آمین آکھن دی توفیق عطا فرما ساڈی دعا قبول فرما صلی علی محمد و آل محمد دعا دی قبولیت واسطے باواز بلند صلوات پڑھو معصوم فرمیندن معاشر دے میدان اچ روشن ہو سی اس بندے دا چہرہ جڑا زندگی اچ خلوص نیت نال ساری ذات تے درود پڑھدا رہا سی سبحان بڑا سونا ماحول ہے ذکر بھی سونا ذکر دے وارث بھی سونے طبیعت تھکاوٹ نہ ہوگے تا میرے دل مجلس بھی میں ہی سونی پڑھا جویں اللہ نے حسین بادشاہ کو سونا بنائے انشاءاللہ 28 سفر بشرط زندگی مرکزی امام بارگاہ حسین آباد دولت گیٹ شام 7:30 بجے شہادت امام حسن انشاءاللہ میں ڈیوٹی دیسا تشریف کے ناسو 20 سفر کیڑا بارگاہ امام بارگاہ شہزادہ علی اکبر پہلوان آلا انکل مرید عباس پہلوان صاحب کل صبح 8 بجے 20 سفر
اربعین دی مجلس ہو سی اس دے بعد مشی دا جلوس کڈا ویسی ٹھیک صبح 8 بجے میں حاضر تھی سا ہن اجازت ہوئے نوکری شروع کراں بابا بسم اللہ بیداری دا ثبوت دو صلوات باواز بلند پڑھو زندہ باد یار اگر پچھلے بہ ونجنا ٹھیک ہے مہربانی کرو بابا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد لله رب العالمين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين صلوا سيد الأربعين والجمكي المدني كي لفي شانه وما رسلك إلا رحمة للعالمين نبي دي ذات سلوى صاحب تاج والمرا سيدنا وشفينا والنبينا بالقاسم محمد صلوا الصلاة والسلام على حسين الغريب ايه دا ودا غريب اكبر آدا بیٹے بوں آیا تیری لاش دے کتے ساؤنڈ والا بیٹھے آواز ٹھیک کرے بسم اللہ کراں بابا بسم اللہ کراں ذمہ اوکھی شہادت لگی اے اے حسین دا او پتر جند تے جوانی مک گئی اے سارے علی اکبر دے ماتمی آئے بیٹھے پوتر دے سران دو آکے بیٹھا دے بوں اوکھا آیا تیری لاش دے تے نہیں ہمت بدن وے جرائے گئی لتھائیں جائیں وے لے دا اے وازینو دو تیری امڑی خاک دے بھائے جی کراں بسم اللہ کراں بہوں اوکھا آیا تیری لاش دے تے نہیں ہمت بدن وے جرائے گئی لتھاں جائیں ویلے دا اے وازینو تو تیری امڑی خاک دے بھائی او جڑے علی اکبر دے ماتمی بنا ہے نا اکبر دا زر جھولی اج پا کے بیٹھا دے تیرے سگا ن گڑیندا او میں شادی دے حسرت دے وچ رہ گئی تے دے پدر ہو دے او میں مہر دے جندا
تیری لاش اٹھانی پائے کربلا بن گئی نوکراں نوکراں جی بابا جی بھائی جان نوکر جوانی مانو نوکراں حسرت دی اکبر دے بابے دی رو رو کے بیٹھا دا تیرے سگان کریندا او میں شادی دے یا حسرت دے وجرا گئی تیرے پتر ہوندے او میں مہر تے جندا تیری لاش اٹھانی پائے بسم اللہ کراں حاجی صاحب مالک تہاڈی محنت قبول کرے جی بابا ہر آزادار دا نوکر جڑا ہاتھ ہون تک نہیں اٹھا فقیر دی نگری ہے جی بابا بسم اللہ کرم بابا نوکراں جوانی امانو حسرت دے دواری رو رو کے بیٹھا دے اکی گول دے دے سگان کریں دا او مائے شادی دے یا حسرت دے ویج رائے گئی دے دے پودروں دے او مائے موارد جن دا تیری لا جی کران جوانی امان سردما دم کرن آلے این تو اوکھا وینے بھائی جن جڑا پڑھن لگا آخری کھڑے بیٹھے ماتمی تک منظوری آلہ وینے ڈٹھا موت نے چہرہ علی اکبر دا تے آیا یاد شباب نبی دا ڈٹھا ریت گرام دے اے وہاں سرمایا تے شبیر دی گھلا زندگی دا اکبر دو دیکھ بیٹا دا اے ہاتھ جا کے میں گو اے وہاں دیکھن دے کتا لگا ہے ای پھل برچی دا ارمان یو یا حسین ارمان یو والی ترس کی دعوی تیرے قاتل مسلح دی حوصلہ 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 نال بابا جی کراں نوکراں رو ہاتھ نہ جوڑو چاچا نوکراں رو رو کے بیٹھا دایا ہاتھ کر ایک پاسے او میں گنڈے کھن دے کتاں لگا ہے ای پھل برچی دا ارمان یو ترس گدا تیرے قاتل مسلح بسم اللہ کرم بڑی قبولیت تلی مجلس سے اتنا جوڑو بابا نو کرن جوانی امان بسم اللہ کرم بابا تابوت آونے حسین دے سونے پتر دا بڑی اوکھی غربت تے ملتان آلے ابوں سونا ہا حسین دالی اکبر جڑے ہائے کرن دے بیٹھے ہو جتنا سونا ہا اتنا مظلوم کو پیارا ہا تری ہائے تائید ہے جتنا حسین کو پیارا ہا اتنا مسلمان عظیم تو وہ کھالا ہے صدقے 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 جوانی امانو جوانی امانو بسم اللہ کرم میں راضی ہو گیا توڑ تک مکان پیون دیئے اگلا لفظ ماتمیان دے حصے دائے جتنا مسلمان اوکھا لہائے حاجی صاحب اتنا مظلوم اکبر کو اوکھا چاہے صدقے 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 بسم اللہ کرم بسم اللہ کرم بڑے حوصلے نال چاچا مالک شفا دے منے جوان سکد نسان جوانی ہنڈوں جوانی سکدی گئی مکو حسین دا اکبر ہنڈاویا تیار ہاتھ ہوگئے ماتم وستے کتنا پیارا حصہ علی اکبر
آخری سمجھ کے باوی سال دی حسرت میرے بھراواں دی اگلے سال جڑا ہوسی وہ روسی کیا حسین دا علی اکبر نال پیار زندگی تک محدود ائی ہاشمی صاحب جتنے پرانے آزادار بیٹھن تر ونجن دے بعد ایڈا پیارا حس علی اکبر اج 1400 سال بعد حسین دی قبر تے علی اکبر دی شہادت نہیں پڑھن دے مولا تو کو گھن ونجے کربلا چند ذریعہ تے چند مضمون نہیں پڑھن دے المال دی ذری تے حسین دی بھین دی قید نہیں پڑھن دے صدقے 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 بڑی قبولیت حوصلے نال جی کراں بسم اللہ کراں کوثر برا حسین دی اپنی قبر تے بھائی جان علی اکبر نہیں پڑھن دے کدا تو من نہ ہوئی جتھے میں علی اکبر پڑھا اے 17 پڑھدا اور ماتمے دے حصے دی مکان تھی ویندی اپنے دور دا روزہ خان ائی شیخ مادی روزہ خان عراق کے ذاکر کو صدا ویندے مصائب خان ائی بھائی جان اس ڈھیر سارے اشرے کربلا حسین دی قبر تے پڑے مگر علی اکبر کدا نس پڑا ادھے ایک دفعہ محرم تو ہٹ کے سڈا قافلہ کربلا پہنچے شب جمعہ سکو حسین دی قبر تے ائیے ادھے سڈے قافلے ڈھیر جوان ہن تے میں کو جوان نہ مجبور کیتے جو اج جمعہ دی رات اے تے سا کو حسین دی قبر تے علی اکبر دی شہادت سڑا اے ادے میں آ دا رہی ہاں میں کو مجبور نہ کرو یا میں مر ویسا یا تواڈے چ کوئی ماتمی مر ویسی ادے میں کو مجبور کیتا نے میں ڈر گیا مت محمد دی دھی ناراض ہووے ماتمیاں دا حکم ائی ادے منبر لگ گئے میں مجلس شروع کیتی اے ادے میں علی اکبر شروع کیتے او جتنے حلقے دے ماخر ماتمی کھڑے بیٹھے ہو نا میں جو دکھائے ادے جڑا میں نا لفظاں تے پہنچا جو حسین برچھی ماری اے اکبر تو زین چھٹی ہے او جنہاں دیاں لکیراں چ ماتم لکھا ہوئے آدھے میری گل نہیں مکی میں ڈٹھے خدا ہم دوڑ دا آدھے اشارہ کر کے آدھے شیخ جلدی کر ممبر چھوڑ دے آدھے قیامت آگئی آدھے قیامت ودے جائیں لے دی علی اکبر دی غربت شروع کی تی ای حسین دی قبر چ خون بہر پی آدھے صدقے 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 خیرات خیرات بابا جھولیا مدھا جی کراں بسم اللہ کراں حسین دی قبر وچوں خون بہر پیان دے بسم اللہ کراں اے ادے گل ایتھے ہی مکی نہیں میرے دکھائے جڑے حلقے دے ماتمیوں اے ادے گل ایتھے ہی نہیں مکی ادے اگلا دن ایتھے میں واپس سفر شروع کیتے ادے میں گھر پہنچ گیا ادے رات ہوئی میں بستر تے سم گیا سیدے مکان دا وارث میرا بھرائے پیر تصور عباس کھڑا نم سکدا مکانی ذاکرن رل کے مکان دینے حسین دے علی اکبر کچھ رومن آئے بیٹھے ہو جتنے ماتمیوں یادے میں بستر تے ستاں ہن میں ماتمی دے ہاتھ دیکھ سم بھائی جان جڑے ہاتھ تیار ہو گئے ماتم واسطے آدے میں بستر تے سم گیاں آدے جڑے نماز شب دا ٹائم تھے نا میں ارادہ کیتے میں نماز شب واسطے وضو کراں آدھے کوئی میں نندر چنے آدھے میں مر ونیا ہا میری دھیاں رول گئی ہوں اینا آواز میں نہ سڑا آدھے ڈھلی رات تلے میرے ویڑے چکے پردہ دار دا وین آئے جڑی رو رو کے ودی آدھی کوئی ہک جا دسوا ماں تو اکو کتھا کتھا رووے اور جڑے ماتم کرنا ہے بیٹھے فقیر دی نگریے آدھے میں تڑپ کے اٹھا میں ہولے ہولے آکے بی بی تو سکون ہو آواز آئیے شیخ میں محمد دی دھیاں تکو منع کرنا ہی آج تو بعد میرے حسین دی قبر دے علی اکبر دی شہادت نہ پڑے بی بی میں غلط پڑی ہے غلط نہیں بھی پڑی جہل دی شہادت پڑا ہے بھین بھرا دے گل چبہی پاتی بیٹھی ہے ایکو وین بیٹھی کریں دی حسین میں کوئی برچی واسطے تے نہیں پالا آدیا میں جا دہڑی لاندہ اکبر ہاں میں جا سیرے پیندہ صدقے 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 جی کراں اے حقیقت دی اماں جلسے نہیں اے خیرات محمد دی دھی دی نو کراں بسم اللہ کر ہاتھ نہ جوڑو میرا سہرے پیندا اکبر
جتنے ماتمی بیٹھو جوان سکھ دن اسا جوانی ہنو جوانی سکھ دی گئی میں کو حسین دا اکبر ہنڈاویا حاجی صاحب توری محبت ہے میں ایک بزرگاں دا پرانا بند پڑھنا شاہ شام سے اگر تے سمجھ گدا نا وقت مول پے ویسی 17 دا درجات بلند نوں میرے بزرگاں دے فردوسی پاکستان بابا نظر حسین جھنڈیر انہاں ایک منبر تے پڑھایا اشتر بھائی جو کربلا حسین دا ساریاں تو وڈا قضیہ ہے علی اکبر 4:17 میں پڑھنیاں جھنڈیر صاحب دی قلم دیاں اور مکان دے حصے دی مکان تھی ویسی اگو بزرگ سید اٹھی کے سوال کیتا انہا کا جھنڈیر سے پرانے ذاکر ہو قضیہ تا اوئی وڈا ہائی جن دی آستے علی دی دھی ما دی قبر چھوڑ رہی ہے قضیہ اوئی وڈا ہائی جن ما دا جیندہ ہائی گھوڑے بھجا چھوڑے ہانے کارگن سو ماتا منا دلیل لیتی ہائی آدم تو گھن کے آج تک جتنے سونے جوان گزرن نا بڑا حسن ہے یوسف نبی تے مگر کہن دی موت تے ملک الموت نہیں رننا کارگن سے ماتم ملک الموت تڑا رننا ہے جڑا بڑڑا پیو علی اکبر دے سیرانو آ بیٹھے ملک الموت سیرانو کھڑا ہے کہلے پتر دے زخمی سینے دے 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 کہلے پیو دی ضعیفی دے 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 آسمان دے دے کے کھڑا دے تو ہے مطلق بے پروا خالق پیا رنگ عجیب دکھینے آدھا کھڑے چھکے پتر دے سینوں پیو برچھی پیا جگر حسین عظمین آدھا کھڑے تو ہے لم جالد ولم یولد پیا تائیے بھار جوین ملکر موت کھڑا دے کوئی اپنائی اکبر ہوئی ہاں صدقے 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 بسم اللہ بسم اللہ جوانی امانا نوکران نوکران بسم اللہ کران کوئی اپنائی اکبر ہووی ہاں جی کرام بابا بسم اللہ کرام فقط علی اکبر دی شہادت یوکھی نہیں حسین دا سونا پتر زین تے سواری بوں اوکھا ہوئے بھائی جنڈر رنگ بندہ پہ میں ڈردہ کھڑا میں تورے مزاج جاننا ملتان علیہ میں شہادت پڑھ سکی میں سواری علی اکبر دی میں آدھا رانا علی اکبر دا گھوڑا نہیں خیم میں جوان دا جنازہ ودا ٹر دے پھپیان دا دلہ علی اکبر کو سوار کرے سوں اسارے علی اکبر دے ماتمی ہے بیٹھن کھڑے بیٹھے ماتمی پھپیان دا دلہ سوار کرے سوں سارے ہاں تو پہلے رکاب شبیر ہتھ رکھے اکبر چڑھا بڑھڑا بابا سوار کرا مڑا ماں دی چادر دا واسطے پچھاں تے ہٹ جسلے ماں اکساں اسلے آسن تابوت مسائب دی منزل بڑی دور ہے وہ جتنے ماتمی بیٹھے ہو شبیر رکاب چھوڑی کنوں ماماں ٹوریاں کنوں پھوپیاں ٹوریاں سارے آن دے پہنچن تو پہلے رکاب چھمین دیا لہت تھا اکبر بھین سوار کراوان ایئی اکبر جندھی دینا پھیکے رائے ہوئے نا ساورے رائے ہوئے نا دھیاں کے نوئے نیاں اکبر آدھے بھین دربارے منجنا پوئی لگی ونجے لوگ آگھن جو اکبر دی بھین دین بجین دی رہی ہے جڑے ہلکے دے ماتمی بیٹھے اترائے ویدے بڑے اوکھیں جڑے پڑن لگا فقیر دی نگریچ بے کے روان آلے ہو علی اکبر دے گھوڑے دنا مقاب اوکاب چوتھے قدم دے پہنچے راوار دے قدم رکن سیادہ دے ٹردہ کیوں نیا دے سردار میری مجبوری بن گئی ہے او جنندیاں چوٹیاں دیئن علی اکبر دی ٹرائے 4 سالان دی سیادہ دی ہے گھوڑے دے زمن پی بیٹھیا دی بیٹی اکبر دا گھوڑا میرے بھرا گمیدان نگنوان آدھی جینا جوان ویندے واپس نہیں آندہ اگنوں لگن میرے درائے دی آندہ دسا بھرائے اکبر آدھے بھین میں ہر گینال ویدے کی تن دوئی میری 4 سالان دی بھین میں گھوڑے دی زین دلانا آدھو میرے گلے چبائی بادھو میری ڈھڑی جو آدھی امینہ دلان
زیند نلائے اگے بھینی اوکھا سوار گرائی آدھے تو کیویں مل زیا آدھیا منت لا اوہ زین جو بیٹھا رائے تو رکا بانچو پیر گاڈ مدد پیرا دیا دلیا جم دیا او جیڑے بھینی دے بھرا بیٹھے ہو قیامت منظر رائی اکبر رکا بانچو پیر گڈھین بین دلیا دے بوسا دیتا ہے پہلا وین مدینے دو مو کر گیا دیا دانگا لہا آدھی اکبر زیرا گوئے نیوی پاتا او پھرا موت پیا وین دائی صدقے امیر بن کے نبا میں نوکران تابوت آونے علی اکبر دا نوکران بسم اللہ گران نوکران جی گرم میں نوکران علی اکبر دا گھوڑا ستویں قدم دگیا ہے جڑے جوان بیٹھے ہو بڑھڑیاں ماما دے جوان پتر بیٹھے ہو ستویں قدم دے علی اکبر دہرا بار پہنچا ہے فضا دوائن آئے اکبر ذرا پچھا دے موڑ کے دے گا اکبر ڈٹا ہے علی دیدی چادر ڈلی ہوئی ہے یا رکو بنجو میں آنکھیں نا بسم اللہ کرا علی دیدی چادر ڈلی ہوئی ہے آدھی اکبر وعدے بول گیا ہے جڑے وطن دے کریں دا اکبر دعا دا امام دائدہ جنازہ را دی جیزا آدھی امام کیا گڑی دے دیا مجین لیا صدقے بابا بسم اللہ کرا کربلا بن گئی ہے جگر تے ہاتھ رکھی مقتل آلے بھائی جان علی اکبر دا سب دعاو خویدہ لکھائے آجی صاحب سب دعاو خویدہ جڑا ملک جوان برداشی نہیں کریں دے اور جڑے بھرا مان دے بھرا بیٹے اکبر دا گھوڑا ستار میں قدم دے پہنچا ہے دیمی جائیں آواز آئی اکبر ذرا میں کوئی مل دا جو علی اکبر دیتا ہے تریوی سال اندازہی سجاد آساد دیتا दूधा वधा आधा वधा मैं तो आधा भिरा ओ जय बाजार दे हर मोड़ ते गुसना आधा वारे वारे डुले वेदो ओ मैं कोई गाल नहीं होने सदके खैराते جڑے ہلکے دے ماتمی بیٹھے ہو ہونے اجازت ریواج شہادت دوویں میں کر گھنا جوان برداشت کر گھنا علی اکبر دا گھوڑا میدان جائے سونا مدہ لڑدائی میں آدھراندہ اپنے دوردہ علی آئی انگل احمد مولا توری محنت قبول کرے بڑی روحانیت ہے کہیں ویلے سجو آباز آوے اللہ اکبر نوشامی علی اکبر دے سامنے ان سیدوں میں معافی مگدہ اے پیغیرہ دادن دوکھے نا اللہ ایک پیغیرہ تو حسین دے پوتر دے دے گیا دے اکبر تو جنگا وطا کرے نا تیرے پھپیاں دے خیمیاں کو بھا لگ گئی ہے ملتان آلے علی اکبر نٹا ہے حسین ترائے پھلی پرچھی ماری ہے جیڑی اکبر دے جگر جل لگی ہے آدھے پاپا میں لہندہ پیا سیادہ دے بجڑا پاپا یادہ پیا پودر دے قاتلہ تو پچھ دا ودا کہیں نٹا ہوئے اوہ مہدے اکبر کو مسجد اقصا تو لاندہ این نہیں لہڑا صدقے امیر بن کے نبا میں میں اکہائے کریں دا جس لئے میں اکسان جوان دا جنازہ دے سہرہ سجڑے ہلکے دے ماتمی بیٹے ہو ہون جڑے جوانوں تو آدھے حصے دوائن پیا کریں دا ماں 18 سال برکی آج پلیں دی رہی ہے اور جڑے جوان علی اکبر دے ماتمی بیٹے ہو حسین پرچھی ماری ہے حسین دا پوتر زین تو زمین دے آئے اکبر دے جوان چہرے تو نقاب ہٹائے حسین جیڈا پہ غیرہ دادہ نکل گئی ہے بیا پہ غیرہ دادہ
پرچی ماری آئی اور رونا کیوں ہے اے بغیرت کڑا دہ میں بھول گیا اے اکبر نہیں کر بیٹھا کتا اے رسول اے میں اکبر سمیں بسم اللہ کر اچھا بابا نو گران غیرات دالے بڑھڑا پیو سرانو آ بیٹھا آدھے اکبر ہاتھ جا میں ابراہیم نہیں میں حسین ارگن سے ماتم پہاڑی ماں صاحب دا جڑا پرن لگا غیرات دالے آدھے بابا ایک ظالم برچی مار گئے تے آدھا ویند آئی میں سن دا حسین وڈا صابر جدہ پوتر دے زینے جو برچی کڑے زی میں شبیر دے سبر دا مل پیزا سیادہ دے اجازت ہے برچی کڑا آدھے نہیں بابا ان گار نہیں ہو نبی آیا گڑا ہے جائیں اکھان تے پٹی بدی آئی آدھے بابا میری لاش خیمے گھن جو میری اماں دے حوصلے دے گا اے ملتان دے ماتمی ہو جڑے جوان اولاد لے بیٹے ہو دعا منگی کر جالا کلیاں لاشا گئے گنا جاونی پوائل جا جاونی پوائے دعا منگی کر بڑڑا پیو جوان دی لاش نہ جاوے دعا دے شیعہ رون دے کیوں کائنا دا کوئی جنازہ دی گا جائے کو بڑڑے پیو جایا ہوئے لوگوں کو مارا ہوئے حسین اکبر دلا چاہیا نہ کوئی تیر مرے نہ آگیا نہ مارو میں داد ہڑی لاند اکبر اجڑے حلکت ماتمیاں بیٹھے ہو اجان خیمہ نو قدم دور آئی حسین دیتا اکبر دا سار مونڈے تو لاند پی آئی پوتر کو کربلا دی ریت سمائل خیمہ دا دے کے آدھے جنہا ملنا جی دے اکبر کو ہونا جلدی جلدی آؤ آدھے ہون نہیں بجدا گھنو سیرا اے علی اکبر دا سیرا آگا ہے بیٹھ رہا سنے آدھے حسین تاری منت بیا کرے نا بیٹھ رہا دوائن کرن دیوائن سال دی حسرات ہے دعا منگی کرو شالا کہیں بھین دا گوارا بھرا نہ مرے او جڑے ماتمی بیٹھے کوئی گھر نہیں جے کو موت نہ لٹا ہوئے میں نیٹے بھرا مرونی اصول ملدہ راندہ ہے بھین دور کھڑی راندی ہے او جڑے ماتم کرنا بیٹھے ہو جدا جنازہ تیار ہو ونی اللہ جانے بھینی سیر کتھو گولی و دیا ہونی ہے بھین آوا کو سیر پوائن لیا رشتہ جارا گوا دینی گوا گو میں دنال بولے اکبر دیتائیں اکبر دی بہنے کتر نبی دی آئی بیٹھی ہے رو رو گیا دی بیٹھی ہے میں گوڑا سلطان او نبی آدھا او میں دے پیو اکبر پرن آیا ہے آدھی ہے میں گوشا گئی بھی جی کرتے ہاتھ رکھی نو گارا اے علی اکبر دا سہرا ہے شبیر علی اکبر کو خیمے چ گھنا ہے جتنے ہلکے دے ماتمی بیٹھو نے اجازت نوائے بڑے اوکھے وین غیرہ دلے جے کو میرا پہلا لفظ یاد ہے علی دی دھی برکیاں پلین دی رہی اکبر دی ماں کانڈ دے دی رہی اج 18 سالاں بعد ماں اکبر کو ملن رہی ہے انہوں اکبر دی لاش خیمے آئیے اکبر دی ماں خیمے جہد ودی مرین دیئے آدھی افیضہ میں جہد لپ میں کو اکبر دی لاش جگہن جا آدھی امیدی دید ماک گئیے ماتم کریں دا بسم اللہ کریں غیرہ دلو ماں سران دعا بیٹھی رنی نہیں
علی دی دھی دے اگو ہاتھ جوڑے نے ماتم علاوینے جڑے سر دا ماتم کرنا بیٹھے ہو رو رو کے بیٹھی یادی ہے جیتے ہوئے اجازت آن دی ماں او دے دے پوتر کو پوتر سدین دیا میں او اے حسرت سال اٹھارا دیا آج اکبر نال لین دیا میں یا پردے والی ماواں بہناں دے حصے دا وین ہن سارے ماتم کرو ماواں کو پتراں دی شادی دا شوق پوندا ادیا شہید رومن ثواب ماں دو دفع بولیے ادی بیٹی اکبر کی کو ماں مل رہی ہے کوئی جواب نہیں آیا ہن آسمان ٹٹا کیوں نہ جدا ماں نے علی اکبر دے سینے والا خون ہتھاں تے مل گئے چٹے والا تے ملا ہے زمین کربلا دی ہلی ہے شبیرا تے کیا پئی کریں دی ہے رو رو کے بیٹھی آ دی ہے او ہائی منت چلے پرنے ساما ہے او اندے سگلا دی میں دی لے ساما ہے او دو ہتھ جاگے نہیں دے سینے دو اندے خون دی یہ ناسن جنازہ شبیر پرچی ہے جہاں ہاتھ پاتا ہے اور جہاں سارے ماتم کرو پرچی نہیں علی جوان لجگر اللہ ہے شبیر پرچی چکی ہے پرچی گلی نہیں آئی علی اکبر دا جگر نالا ہے بہن رو دی کھڑی ہے رو رو کیا دی کھڑی ہے ونیے کوئی مدین ہے ونیے کوئی مدین ہے سغرا کو آتے او دادا ویر مر گئے تانگا لہا اکبر او ونیے کوئی مدین او سغرا کو آتے او دادا ویر مر گئے